طاقت ہوندیاں زور نہیں لایا تے بیٹھے من رضائیں اوے طاقت ہوندیاں زور نہیں لایا تے بیٹھے من رضائیں دنیا اتوں پیاسے چلے وے دین دنی دے سائیں تین دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دتیاں او نغازیاں شیر جوانا وہ تین دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دتیاں وہ نغازیاں شیر جوانا میرے امام علی مقام امام حسین ابن علی آپ دے کدی رفاقہ شہید ہو رہنی دا محرم الحرام کدی جناب پانجے قربان ہو رہنی کدی ویر عباس بازو قلم کروا رہنی کدی جناب انہوں محمد شہید ہوندے لے پے کدی جناب جوان قاسم شہید ہوندے لے پے جدو میرے امام نے اپنے ویر اسنے مجتبہ دے اس نشانی نو اپنی حداں دے نال خاک کربلا دے سپرد کیتا میرے امام خیمیاں وال واپس ہی آئے نہیں ویندے کی نہیں جوان اکبر ہاتھ بھی ذوالفقار حیدری پکڑی ہوئی ہے دوجے ہاتھ جناب نیزہ پکڑی ہوئے گلے چ کمان پائی ہوئی ہے تے میرے امام نے جدو اکبر نو دیکھیا فرمایا بیٹا عرض کی تھی جی بابا حکم ہوئے کی فرمانا چاہ لیو میرے امام نے فرمایا اکبر وہ اس بڑھے بابا نو چھوڑ کے کدے جان دے آرا دینی شہزادہ اکبر عرض کر دینی بابا جی جدے میرے ویر قاسم گئنی جدے انہوں محمد گئنی جدے میرے چاچو عباس گئنی میں بھی آپ کو اجازت منگنا نانے دے دین تے قربان ہونا چاہنا میرے امام علی مقام نے فرمایا بیٹا تو شبیہ مصطفیٰ میں جدو تیرے والوینیاں دل نو سکون مل جان لے راحت مل جان لے قرار مل جان لے فرمایا چین مل جان لے فرمایا بیٹا جے تو چلا گیا نانے دی تصویر چلی جائے گی میں اپنی ہتھاں دے نال مقدس نشانی نو ضائع نہیں کرنا چاہتا میرے امام دی بارگاہ شبیہ مصطفیٰ جوان اکبر بول دینے عرض کر دینے بابا جے جناب نانے دے دین تیو کھاوے لایا وے خود جنہ دا میں ہم شکلاں او نانا جان نانے مصطفیٰ میدان احد دے اندر اپنی دن مبارک شہید کروا لے ون کہ جناب آج دین تیو کھاوے لایا ہے آج شبیہ مصطفیٰ نو نانے دی سنت دی عمل کرن تو کیوں روکیا جا رہی ہے بابا جان اجازت منگنا اور ممکن آن والیاں نسلاں تو انو تانا دیول آقا حسین ابن علی عجیب کم کر کے گیا ہے وہ پتیجیاں نو شہید کروا دیتا پانجیاں انو محمد نو قربان کروا دیتا ویر شہید کروا دیتے لیکن جوان اکبر دیواری یہی حسین ماد اللہ قبر آگئے نہیں بابا آہو سکدے ممکن آن علیہ نسلہ تو انو تانا دے دے اس وجہ تو بابا جی اجازت منگنا میرے امام نے جدو اپنے بیٹے دی اے مانا خیز گفتگو سنی میرے امام علی مقام امام حسین نے فرمایا بیٹا میں تیرے حسن تو قربان جاواں اوے بیٹا تیرے میں مانا خیز گفتگو تو قربان جاواں تیرے نیک ارادیاں تو قربان جا میں بزدل نہیں میں علی دا لالا فاطمہ دا لخت جگرہ تینو اجازت دینا لیکن اس پپو زینب کو اجازت لے لے جنہیں تینوں نو محمد نال ود کے پیار دیتے ثانیہ زہرا کو لے قبری آئے نہیں قدمہ چیا ہو کے گر گئے نہیں اور عرض کر دینے ہاتھ جوڑ کے
اے پپو امی اجازت منگن لی آیا وا نہ کریا جے بابا نال گل کر چکیا وا مینوں منع نہ کریا جے اج نانے دے دین تو قربان ہونا چاہنا وا جناب ثانی زہرا نے بھی اوہی گل فرمائی جڑی جناب آقا حسین نے فرمائی فرما بیٹا شبیہ مصطفیٰ میں جدو تیرے ول وینی آ نانے دی تصویر سامنے آ جاندی ہے بیٹا اس وجہ تو اجازت لیکن پھر بیٹا جا سی جناب حیدر کرار دی میں بیٹیاں فاطمہ دی شہزادیاں صابرہ دی بیٹیاں جا لیکن یاد رکھی حیدر کرار شیر خدا میرے بابا علی دی یاد تازہ ہو جے اس طرح مری ابن سعد انہا یزیدی لشکر والیانو دلیری وخا دیا دے عرض کی دی پپو اممہ میں دوڑے تو قربان جاواں میرے تے مان رکھی آجے دعاواں جے یاد رکھی آجے علی اکبر جاؤ ویر زین العابدینو مل لے اوے بیمار سید کو لایا اپنے ویر کو لیا علی اکبر جدو باواں وچ باواں پان لگے نے تین دن دا پیاسا سید اٹھیا نہیں جا رہا اوے جسم کمدا پہ جوال اکبر نے ویر دیا باواں وچ باواں پائیاں نہیں خیمے چکرا مچ گیا ہے اوے آہو زاری پہ کر دے لیں 6 ماہ دے اصغر نو اٹھایا سینے نہ لایا آکھیا ویرا بڑا مال سی تیری جوانی ویلا اوے ویرا کی کرا قسمت اندر کو جو ہو رہی لکھیا ہے اوے ویرا کی کرا بڑا مال سی لیکن رب نو ہو رہی کچھ پسند لے اوے ویرا میں جا رہا ماں لے او یار حوالے رب دے عطا بیلے سی چور دلا دے اس دن عید مبارک ہو سی اوے جس دے پھر ملیں گے ارے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے عرض کی تھی ویرا بڑا مان سی تیری جوانی میں لا لیکن کی کرا تقدیر اندر کچھ ہو رہی لکھی ہے میں آنا شہزادہ اصغر نے نظرہ چ نظرہ ملائیاں ہویاں نے اپنے ویر اکبر روان نے ویرا جاؤ شہادت تیرا انتظار بھی کر دیئے وے ویرا جا تیرے باتوں میں بھی نانے دے دین تے قربانوں والیا جاواں گا وہ منوں بھی کوئی بیمان یزیدی لشکر چو تیر مارے گا اے 6 ماہ دا ویر تیرا اے بھی جام شہادت نوش کرے گا اکبر جاؤ الوداع الوداع نظرہ چ نظرہ ملیاں ہویاں یقین نے گل کیتی ہونی مسلمان بھائیو علی اکبر سواری تے سوار ہو گئے لی عرض کر دینے بابا بابا منو دعاواں چی یاد رکھی آجے میرے امام نے فرمایا بیٹا عمر ابن سعد ساڑی ذات نلکار دا پہ آندہ آل محمد دی غیرت کتھے گئی اکبر آندنے بابا انہوں کہہ دو آل محمد دی غیرت لے زندہ ہے میں اپنی پہن سکینہ نو مل لاؤں ام کلثوم نو مل لاؤں اوے اپنی ماں نو مل لاؤں شہربانوں نو مل لاؤں اپنی پھپو امی زینب نو مل لاؤں اس نو کہہ دو علی آل محمد دی غیرت زندہ ہے میرے امام دا شہزادہ المختصر مسلمان بھائیو سواری تی سوار ہویا اور تھوڑی جی سواری چلائی ہے جدو سواری چلی شہزادہ خیمیاں وال واپس دوبارہ آ گیا اکھاں وچوں اتھرو جاری نے میرے امام نے جدو شہزادے دا اور رون والا چہرہ ویکھیا اور رون والیاں اکھاں ویکھیاں امام نے فرمایا بیٹا عرض کیتی جی بابا حکم ہوئے فرمایا بیٹا کی گل ہے کتنے شہادت تو قبرات نہیں کیا میرے امام دی بارگاہ امام دا پتر بولے اللہ بابا
میں شہادت تو گھبرایا نہیں، مینوں بہن سغرا دی یاد آ گئی ہے جندے نال میں ایک ماں دا وعدہ کر کے آیا تھا، نہیں میری یہ بہنے میں تینوں لین واسطے آیا، لین واسطے آواں گا۔ او میری بہن جناب مدینے دے اندر، او مدینے دیا گلیاں بازاراں چ او چھت تے کڑے ہو کے آوازاں دیندیاں ہونیاں نے تے رات تک دیاں ہونیاں نے، میرا ویر اکبر نہیں آیا، ایک ماں وعدہ کر کے گیا سی، اور میں مکے گیا، مکیوں کربلا دے میدان آیا، قسمت نے ساتھ نہیں دیتا، مینوں بہن سغرا دی یاد آ گئی ہے، میری بہن کی آندی ہولی ہے، وہ آوازاں دیندی ہولی ہے، میں اکبر نو یاد کر دی ہولی ہے، سب پردیسی وطنی آئے، وہ سب پردیسی وطنی آئے، وے قبر تو بھی بوڑ مہارا وعدہ کر کے امڑی جایا، میری لین نو آیوں سارا، آ جاوے ویرا آ جاوے ویرا، سب وطنانو مڑ آئے، اکبر توڑی آیا، ایک ماں وعدہ کر کے گیا سے، بابا کوئی قاصد جاندہ ہی ہوئے حرمین شریف بہنو، اس قاصد دی تروح میری بہنو سلام پہنچا دیا جے، پیغام پہنچا دیا جے، میرے امام علی مقام امام حسین ابن علی آپ دے جناب بیٹے نے عرض کی تھی، بابا الوداع، جدو آپ میدان چترے نہیں، عمر ابن سعد کہنے لگا، او تو علی اکبر شبیہ مصطفیٰ ہیں، جا چلا جا، منو تیرے تے ترس آ گئے، میں تنو چھوڑ دیتا ہے۔ علی اکبر نے فرمایا، او بے ایمانہ تیرا باپ عاشق رسول سی، تو اس عاشق دا بیٹا ہے، فرمایا جن نے دین دی حفاظت لئی، میرے نانے دی رکھوالی لئی، میدان احد اندر پہلا تیر چلایا، اوے تو او گستاخ ہے، عاشق رسول دا پتر جن نے پہلا تیر میدان کربلا اترتے اہل بیت نو پمال کرن واسطے چلایا، فرمایا حلے بھی ٹائم ہے، اوے میرا بابا بڑا سخیہ، آ جاؤ، اگرچہ میرا جناب ویر قاسم شہید ہو گئے، میرے ویرو نو محمد شہید ہو گئے نہیں، میری پھپھو ماں تو انہوں معاف کر دے گی، بابا حسین معاف کر دیں گے، اوے میرا نانا مصطفیٰ تو انہوں معاف کر دیں گے، خدا دی ذات معاف کر دے گی، دنیا دے چند پیسیاں لی تیری عقل تے پردہ پہ گئے، اکھاں تے پٹی بن لیا، ہلے بھی ویلا ہی ہے پہچان، اگر میرے تے ترس آئے گئی تے تینوں قاسم تے ترس کیوں نہ آیا، اوے تینوں انہوں محمد تے ترس کیوں نہ آیا، عباس دے بازو قلم ہو گئے، اوے علی دے پتر تے ترس کیوں نہ آیا، علی دے پتر قربان ہوں دے رہے، اونا تے ترس کیوں نہیں آیا، اوے تین دن لے پیاسیاں تینوں فسادے تے ترس پہلا کیوں نہیں آیا، فرمایا بیمانہ پید کنوں پید نہیں، تین دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ، پھر بھی ود ود جانا دتیاں، اوے اونا غازیاں شیر جوانا، ارے علی کا گر بھی کیا گر ہے، جس گر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ امام علی اکبر آپ بولے، فرمایا بے ایمان بھیج، کنوں بھیجنا جانے، انہیں جناب عمر بن تارک بن شیز نو بھیجیا، تارک بن شیز نو کہنے لگا علی اکبر دا مقابلہ کر، انہیں آکھیا منو تیرے تھی تبہار نہیں، عمر بن سعد، اوہ میری آخرت خراب ہونی ہے، تو دنیا دی لالچ تے دینا پیا لیکن دنیا دا مال نہیں دینا، انہیں اپنی گونٹھی لائی اور تارک بن شیس نو دے دیتی، اسا کیا جا تینوں بڑی دولت دیتی جائے گی، دنیا دے پیسیاں دے وک گیا، آیا ہوا بھی تلوار لہراندا، انہیں بڑے آکے وار کی تے، لیکن علی اکبر دی بہادری تو قربان جاواں، شیر خدا دی یہاں تادائی ہو گئی، اوہ نام علی ہے تے علی دادا ہے، اوہ دادا علی شیر خدا دی یہاں تادائی ہو گئی، ایسی دلیری وخائی
ایسی جرت وکھائی ایسی بہادری علی دے پوترے علی اکبر نے وکھائی ہے مسلمان بھائیو جناب شہزادہ علی اکبر نے اکو وار کیتا اور او بھی برچھے دا وار کر کے انہوں واصل جنم کر دیتا پھر ان دا پتر آیا عمر بن طارق آیا وہ اپنے باپ دا بدلہ لین واسطے شہزادے نے ان دا بھی وار نو ڈکیا اکو برچھا ماریا اکھ دا ڈیلا باہر کر دیتا دوجے وار نال سر تن تو جدا کر دیتا واصل جنم کیتا پھر ان دا دوجا بیٹا آیا اپنے باپ دی اپنے ویر دا بدلہ لین واسطے لیکن علی اکبر نے اس نو بھی واصل جنم کیتا کئیاں یزیدیاں نو واصل جنم کرنے تو بعد وہ دل دا پیاسا سید ہے آخر کار جسم تھک جان لے بدتقاض بشریت وہ انسان دا جسم زخمہ نال چورو چورے وہ کئی یزیدیاں نے وار کیتے ادو میرے امام علی مقام خیمیہ تو باہر نکلے امام نے دورو ویکھیا فرمایا علی اکبر پتر تیری حالت کیسی ہے علی اکبر جناب اپنے بابا حسین وال ویکھن لگے نے ایک ظالم ابن نمیر اگے ودیا اس ظالم نے برچھے دا وار کیتا ہے نیزے دا وار کیتا ہے اور توکھے نال وار کیتا سینے تے وہ ایسا وار سینے تو پار ہو گیا میرے امام دا پتر سواری تو چکرا کے زمین تے گر گیا ہے امام نے دورو ویکھیا میرا پتر سواری تو گر گیا ہے امام نے گرجدار لہجے نال بولے آپ نے فرمایا کتیو او دنیا دے لالچیو رکو میں حسین آ گیا یزیدی وقتی طور تے نس جاندے نہیں حسین دی گرجدار او آواز سن کے حسین دا جاہو جلال وے کے حسین تشریف لے کے یا رہنے اوے میرے امام دی بہادری وے کے امام دا رو وے کے وقتی طور تے نس جاندے نہیں امام نے خود جناب علی اکبر دے لاش نو اٹھایا ہے اوے باپ بڑھا ہی ہو جاوے تے باپ نو بڑا مان ہون لے جے دنیا تو چلا گیا اوے اکھاں میٹھیاں تے میرا پتر جوان میری میت نو موڈا دوے گا لیکن ایتھے الٹ قانون ہے اوے باپ 56 سال دی عمر حسین ابن علی دی 18 سال دے جوان اکبر نو موڈا دیتا لاش نو اٹھا کے خیمیاں ول لے کے آئے نے او ثانیہ زہرا اوے کہرام مجان لے خیمے اندر سکینہ یا عرض کر دیاں نے بابا میرا ویر قاسم چلا گیا میرے ویر اولو محمد چلے گئے امی کلثوم نیا اکھاں دے وچوں اتھرو نے اے مسلمان بھائیو شالا مرن لو ویر کسے دے تے نہ ہول لوالیا بہنا اے جس بین دا ویر نہ کوئی اس دنیا تو کی لے لاؤ شہزادہ اکبر دیاں زلفانو سانیہ زہرا چم دیاں لے پیاؤ اوے انہوں محمد نال ود کے پیار کیتا ہے دیاں نے وفادار بتی دیا بولت سی میں چم لاؤ زلف زنجیر تیری منو اپنے پتر نیوں یاد رہنے پر اکبر بلنی نہیں تصویر تیری اللہ اکبر کبیرہ میرے امام علی مقام امام حسین ابن علی آپ دا 6 ماں دا پتر شیر خوار بچہ اصغر بھی حرمل بئی ماں نے تیر مار کے شہید کر دیتا انج حسین باغ نے چاہیا وہ بھی قربان ہو گیا حسین جنگ کرن واسطے نہیں دن گئے کوفیہ نے دعوت دیتی مولا حسین پاک چلے گئے شریعت اجازت دین دی ہے نا کہ اگر کوئی بندہ دعوت دے مدعو کرے دی دعوت قبول کرنی چاہیے جے جنگ دے ارادے لی جاندے تے شیر ماں دا شیر خوار بچہ کھڑنا سانی اصغر جنگ دے ارادے لی میرے مولا حسین نہیں تشریف لے کے گئے کوفیہ نے بلایا انہاں دھوکا دیتا خط پہلا جڑا 10 رمضان نو گیا میرے امام کو خط دی تحریر کیے الہ حسین ابن علی من شیعاتی ابی ہی امیر المومنین علی ابن ابی طالب سلام علیکہ اما بعد ان الناس ینتظرونکا وہ آکھن لگے کوفے والے اے حسین ابن علی من شیعاتی ابی ہی اسی تواڈے وی شیعہ ہاں تواڈے باپ امیر المومنین علی ابن ابی طالب دے وی شیعہ ہاں اسی تانوں دعوت دینے وکھانا میرا کام ہے منانا کام نہیں نبی رسول منان نہیں آئے پیغام پہنچان لیا آئے نام خامہ تاریخ دیاں کتاباں چو اور مستند تاریخ دیاں کتاباں چو
انہاں کیا من شیعاتی ابی، اسی تواڈے باپ دے بھی شیعہ، تواڈے بھی شیعہ۔ حضور تشریف لے وہ سی یزید نو امام خلیفہ نہیں تسلیم کر دے۔ میرے امام پاک انہاں دی دعوت واسطے گئے، اگر جنگ دے ارادے لی جاندے تے میرے حسین پاک دے نال اتو مدینیوں ایک جناب لشکر تیار ہوندا۔ وہ اتھے مدینے دے اندر عبداللہ ابن جعفر تیار پھر نہ رکھ دے جے جنگ دے ارادے نے، جے مکے دے اندر عبداللہ ابن عباس نہ رکھ دے، مکے دے اندر حضرت محمد بن حنفیہ وہ حضرت حسین پاک دا سکا پرا باپ پلو مولا علی دا پتر اتھے مکہ نہ رکھدا، اہل بیت افراد 21 جناب علی شہید ہوئے نے۔ باقی کون شہید ہوئے نے؟ یا مصطفیٰ دے صحابہ شہید ہوئے نے، یا صحابہ دی آل اولاد شہید ہوئی، 72 شہید ہوئے نا، تے 72 دے وچوں 21 ٹوٹل افراد اہل بیت دے شہید ہوئے، باقی سارے حضور دے صحابہ۔ اور سنیو ذرا غور اے جذبات بندے ٹل لا کے تقریر کرنی، لالا لالا پا چھڑنی، کوئی گل عقل نال بھی سوچیا کرو، اندر بھی مفتی بیٹھا ہے، اندے کول بھی کدی فیصلہ کراؤ۔ جو حسین پاک جنگ دا اعلان فرماندے تے کی 72 ہی صرف نال آنے سن؟ توجہ فرمائی کہ نہیں ہے؟ امام پاک اعلان فرماندے دور و نزدیک تو دیہات شہر سارے کٹھے ہو کے ایک یزید کے خلاف بڑا بڑا لشکر تیار ہو جاندہ، لیکن حسین جنگ واسطے نہیں آئے۔ حسین پاک نے بلایا، آپ تشریف لائے، لیکن انہوں نے پتہ حسین نے بیعت نہیں کی تھی۔ شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دینے پناہ، انہوں نے کہا بیعت کر لو، سب کچھ گل انی کو سی بیعت کر چھڑ دے تے ہر شب بچ جانی۔ لیکن مولا حسین نے فرمایا اہل مدینہ والے نے فرمایا یزید چاہتا ہے حسین ابن علی دا ہاتھ میرے ہاتھ وچ آئے۔ یہ یزید فاسق ہے، حسین نے فرمایا وہ ایک دین دا نام لے کے اسلام دا نام لے کے حکمرانی پہ کر رہے ہیں، اصل چ اسلام دی حداں نو توڑدا پہ۔ میرے امام نے فرمایا یہ کدی نہیں ہو سکتا، وہ چاہتا ہے حسین دا ہاتھ میرے ہاتھاں وچ آئے، بھلا وہ بھی ہاتھ یزید دے ہاتھاں چ جا سکتا ہے جس ہاتھ نو شیر خدا چومیا ہوئے، جس ہاتھ نو مصطفیٰ جان رحمت نے چومیا ہوئے۔ وہ آندا ہے کہ وہ سر حسین پاک نے مدینے والوں فرمایا، وہ آپ نے فرمایا وہ مدینے والو، یزید آندا ہے کہ حسین دا سر میرے دربار چ آ کے چک جے۔ وہ جڑا شب و روز دن بھی راتی رب دی بارگاہ چ چکن والا ہوئے، وہ ایک فاسق دے دربار چ کیویں چک سکتا ہے؟ فرمایا جنیاں رگاں چ خون محمد ہوئے، جن دے بازواں چ شیر خدا دی قوت ہوئے، ایک یزید فاسق دے ہتھاں چ ہاتھ نہیں جا سکدا۔ اسی لئی خواجہ معین الدین چشتی اجمیری نے جتھے انہاں دا ذکر کیتا یزید دا نام نہیں لیا، یزید دا نام شیر چ آیا، حسین دا نام نہیں لیا۔ فرمایا کیوں؟ حسین حق ہے، صرف حق نہیں اینے حق ہے، یزید باطل نہیں اینے باطل ہے۔ فرمایا شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دینے پناہ است حسین۔ چار فکرے، چار جملے۔ اگلے کی فرمایا سر داد نہ داد دست در دستے یزید، سر دے چھڑے ہاتھ نہیں دیتا۔ یزید دا نام آیا، حسین دا نام نہیں، کیوں؟ حسین پاک یزید پلیتے، جتھے پاکی اتھے پلیتی نہیں، جتھے پلیتی اتھے پاکی نہیں۔ سر داد نہ داد دست در دست یزید، حقا کے بنا لا الہ است حسین۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد، ہر کربلا کے بعد۔ یعنی جے اگر دین محمدی نو تخت لے آنا ہے تو جاننا تے قربان ہونیاں پینیاں۔ امام پاک نے درس دیتا، اے سنو مقصد حسین کی۔ آخری جملہ ہے، میرے مولا نے فرمایا اگر نموس ختم نبوت عملہ ہوندہ ہوئے، رسول اللہ دی ختم نبوت عملہ ہوندہ ہوئے، اے آل رسول تے عملہ ہوندہ ہوئے، جے نموس ازواج رسول، نموس شعب رسول، نموس والدین رسول تے عملہ ہوندہ رہے، تے فرمایا پھر سید بھی ہو، میری آل اولاد بھی ہو، تے فرمایا پھر حجریاں دے وچ وڑ کے صاحبزادے بن کے تے ہاتھ چما کے صرف نہیں بہ جانا، فرمایا پیر بن کے نہ بہ جایا جے۔ پھر فرمایا ساڈی آل اے ساڈی جڑی نموس ہے اس دے پیرا دے آجے، جی میں اپنے نانے دی ختم نبوت تے پیرا دیتا۔ فرمایا جی میں اپنے نانا جان دی نموس تے پیرا دیتا، اپنی جان مال آل اولاد وطن سب کچھ قربان کیتا ہے۔ فرمایا توانوں بھی وطن جان مال قربان کرنا پے تے پیچھے نہ ہٹیا جے۔ اصل حسینی ہوئیے جڑا نموس رسالت، نموس ازواج رسول، نموس ختم نبوت، نموس والدین رسول دے تحفظ واسطے اپنی جان دا نظرانہ پیش کر دے۔ دعائے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ بات تقاضا بشریت، کوئی غلطی کوتاہی ہوئی ہوئے جانے انجانے، کوئی کفر ہی صادر ہو جاندہ ہے، دعائے اللہ پاک درگزر فرمائے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وآخر ودعوانا الحمد۔ آپ فرماؤ
اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الأمی وعلی آلہ وسلم تسلیما اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وادخلنا الجنۃ سارے احباب تشریف رکھو، اتنے بیٹھے رہو، لنگر مل جائے گا، اتنے بیٹھے بیٹھے. یا رب العالمین، یا رحمان یا رحیم، یا غفور یا کریم. اے میرے مالک مولا، جو بھی کلام پاک پڑھا میں نے ذکر کیا، میرے مالک مولا اپنی بارگاہ میں قبول و منظور فرما. اے میرے مالک مولا، ہم سب کے علم و عمل میں اضافہ فرما. ہم سب کا آنا جانا اٹھنا بیٹھنا اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما. یا الہی، جتنا بھی ذکر کیا اگر کوئی غلطی کوتاہی ہوئی تو حضور تاجدار کائنات صلی اللہ تعالی علیہ وسلم آپ کے طفیل اور آپ کی آل پاک کے طفیل یا رب العالمین اس کو درگزر فرما. میرے مالک مولا اس کو قبول فرما اور ہم سب کے لیے ذریعہ نجات بنا. اور میرے مالک مولا ہم سب کے حال پر رحم فرما. اس کا ثواب حضور تاجدار کائنات آقا نعمت نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم آپ کی مقدس بابرکت معطر بارگاہ عالیہ میں ہدیتاً تحفتاً نذرانتاً عقیدتاً پیش کرتے ہیں، قبول و منظور فرما. یا رب العالمین اس کو ثواب خصوص بالخصوص حضور تاجدار کائنات کے وسیلہ جلیلہ سے جمیع انبیاء کرام، جمیع رسولان عظام، حضور کی جمیع آل پاک، حضور کے والدین اطہار، حضور کے جمیع اصحاب پاک اور شہداء بدر، شہداء احد، جمیع ازواج مطہرات، بالخصوص شہداء کربلا، آپ کی ارواح کو اس کو ساتھ ایصال کرتے قبول و منظور فرما. یہ جتنے مہمان تشریف فرما ہیں، دور و نزدیک تھے حاضرین، جملہ شامعین تشریف فرما ہیں، میرے مالک مولا اگر ان کے عزیز و اقارب، رشتہ دار، دوست احباب، بہن بھائی، ماں باپ دنیا سے چلے گئے، تمام کی ارواح کو اس کا ساتھ ایصال کرتے ہیں قبول و منظور فرما. اے میرے مالک مولا، حضور تاجدار کائنات کے وسیلہ جلیلہ سے جملہ صدا جتنے دنیا سے چلے گئے، بالخصوص علاقہ جا سے جتنے اولیاء کاملین بزرگان دین دنیا سے چلے گئے، تمام کی مقدس بارگاہوں میں پیش کرتے ہیں قبول و منظور فرما. اور پیر سید افضل حسین شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ، میرے مالک مولا ان کے درجات بلند فرما. یا رب العالمین، الحمدللہ. اے میرے مالک مولا تو علیم بذات صدور ہے، جن جن کے نام یہ لے رہے ہیں میرے مالک مولا تمام کی بخشش فرما، تمام کے درجات بلند فرما. یہ جتنے حاضرین ہیں ہم کو بخش لے، ہماری اولادوں کو بخش لے، ہمارے والدین کی بخشش فرما. ملک پاکستان کی خیر فرما، ملک پاکستان کو امن و سکون کا گہوارہ بنا، ملک پاکستان کو دہشت گردوں کی دہشت گردی سے محفوظ فرما، ملک پاکستان کی خیر فرما، ملک پاکستان کی معیشت ٹھیک فرما. میرے مالک مولا ہم سب کی خالی جولیوں کو اپنی رحمت سے بھرپور فرما. میرے مالک مولا بے اولادوں کو صالح اولاد عطا فرما، سچے اور عاشق رسول بیٹے عطا فرما. وصلی اللہ تعالی علی خیر خلقی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. سبنو السلام علیکم ورحمۃ اللہ.